صاحب صدر توں اجازت لیندے ہوئے ہاں۔ جی، بسم اللہ۔ مختصر جیہی حاضری۔ بھائی صاحب، اجازت ہے؟ بسم اللہ، بسم اللہ۔ اللہ بخشیس، مینوں پیو میرا آہدا ہا۔ واہ، واہ، واہ۔ اللہ بخشیس۔ اللہ بخشیس، مینوں پیو میرا آہدا ہا۔ واہ۔ گواڈھیاں دے گھر جا دھی جم پوے تاں، واہ، کوٹھے توں کبوتراں دا ڈھارا بنھ چھڈیے۔ اللہ بخشیس، مینوں پیو میرا آہدا ہا۔ بہت خوبصورت بات۔ گواڈھیاں دے گھر جا دھی جم پوے تاں، ہائے، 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 ہائے۔ کوٹھے توں کبوتراں دا ڈھارا بنھ چھڈیے۔ جھلیا سی اس ویلے سمجھاں نہ لگیاں۔ دھی مر جانی اج ویہڑے چ ویکھیا اے۔ پٹوکاں نال کھیڈدی دے ہاسیاں نوں سن کے امری گواڈھیاں دے گھر تک پئی اے، ابے آلی گل دی سر لگ گئی۔ واہ بھائی واہ۔ خوش نہ ہو، اک شعر ہے جی۔ بھائی صاحب، کمال ہے۔ خوش نہ ہو کہیں دی زندگی چ اج توں زہراں گھول کے، حساب وی کل دیونا ہی رب دے ساہویں تول کے۔ اور لگا ڈٹھا اے روندیاں میں اس نوں ہر تہوار تے، جئیں وی سنگ سہیڑیا اے پیو دے ساہویں بول کے۔ بہت اچھے، بہت اچھے۔ پترا گل سن نیڑے ہو کے، ماں بولی دا شعر شاہ جی۔ جی، جی۔ پترا گل سن نیڑے ہو کے، آپ وی پڑھیا لکھیا ہویا ایں۔ واہ۔ رن وی شہروں لے کے آیا ایں۔ میری اک اخیرلی گل ای، ساری عمرے چیتے رکھیں، مینوں ازل دیہاڑے رب دے ساہویں نہ شرمندہ رکھیں۔ واہ۔ ماں تے آخر مر جانا ای، ماں بولی نوں زندہ۔ خوبصورت کلام جی، رمضان راہی صاحب، واہ، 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 واہ۔ کمال انداز وچ۔ واہ، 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 واہ۔ اور ماں تے آخر مر جانا ای، ماں بولی نوں زندہ۔ کیا بات ہے۔ حاجی صابر ناز شکر گڑھ والے جی۔ جی، جی۔ اسی کھیرو کھیرو ہو کے تے کر لئی ننگی کنڈ۔ اتوں ہتھ ترکڑی پھڑ کے تے کریے کانی ونڈ۔ واہ، واہ، واہ۔ ساڈا وچلا کدی تے اٹھ کے، واہ، ساڈے منہ تے مارے چنڈ۔ اسی ابھڑ وائے اٹھ کے تے لئیے لمے ساہ۔ واہ۔ اسی مجرم اپنے آپ دے، سانوں دیوے کون سزا۔ واہ، واہ، واہ۔ بہت خوبصورت کلام پڑھیا جی رمضان راضی صاحب نے۔ تے ہن میں درخواست کراں گا میاں نصر حیات رانجھا صاحب نوں کہ اوہ مائیک تے آؤن، اپنا خوبصورت کلام پیش کرن جی۔ میاں نصر حیات رانجھا۔ جی مہربانی۔ صاحب صدر توں اجازت منگدے ہاں جی۔ بسم اللہ، بسم اللہ۔ اپنی پنجابی ادبی تنظیم رہتل کڑانہ بار دی نمائندگی کردے ہاں جی۔ غزل اک سنانا جی کہ تیرے راہ تے سیپیاں ودیاں، نت دے کان نمانیاں اکھیں۔ واہ، واہ، واہ۔ تیرے راہ تے سیپیاں ودیاں، نت دے کان نمانیاں اکھیں۔ جگراتے اکھ اچ پڑدے وتدن، ودیاں ہن قربانیاں اکھیں۔ واہ، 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 رانجھا صاحب، واہ۔ دھوڑ نوں چھڈ کے پیراں اتوں راہیاں کولوں پچھدا رہنا۔ واہ، واہ، واہ۔ دھوڑ نوں چھڈ کے پیراں اتوں راہیاں کولوں پچھدا رہنا، رنگ تے روپ ملوٹے ہو گئے، غم دا بنیاں ڈھانیاں اکھیں۔ واہ، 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 کیا بات ہے۔ پیر تلہٹ گئے راہواں اتے، اکھیں وچ وی ککرے بن گئے۔ واہ، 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 واہ۔ پیر تلہٹ گئے راہواں اتے، اکھیں وچ وی ککرے بن گئے۔ واہ۔ توئے نہیں وطن تے واگاں پرتیاں، بنیاں یار کہانیاں اکھیں۔ واہ جی واہ۔ واہ، واہ، واہ۔ توت تے اڈیاں پیگھاں اج وی لگا آپ جٹاندیاں پئیاں۔ واہ۔ توت تے اڈیاں پیگھاں اج وی لگا آپ جٹاندیاں پئیاں۔ مٹی دے او بھانڈے سگویں، تک کے رون مدھانیاں اکھیں۔ واہ، واہ جی واہ۔ مٹی دے او بھانڈے سگویں، تک کے رون مدھانیاں اکھیں۔ انگلیاں اتے دھاگا کھیڈن، پیر تے تھپنے ریت دے کوٹھے۔ واہ، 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 کیا بات ہے۔ دوبارہ۔ انگلیاں اتے دھاگا کھیڈن، پیر تے تھپنے ریت دے کوٹھے۔ واہ۔ یاداں جگر پرون چا کیتا ہے، کیتیاں نیندراں کانیاں۔ کانیاں۔ تے بہت اچھے، جی، بہت اچھے۔ کنڈ دے مگروں انج چا کیتے ای، رلے کھیڈن وقت وہانا۔ واہ، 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 واہ۔ کنڈ دے مگروں انج چا کیتے ای، رلے کھیڈن وقت وہانا۔ ساڈے مان سلامت رکھدوں، رکھدوں یار پرانیاں۔ پرانیاں اکھیں۔ واہ، بھائی، کیا شعر ہے۔ آخری مصرع۔ ہاں، اچھا شعر ہے۔ اچھا۔ واہ۔ نثر نوں یاد ہن اج وی سارے تیرے وعدے قول تے قسماں۔ واہ۔ وعدے قول تے قسماں۔ نثر نوں یاد ہن اج وی سارے تیرے وعدے قول تے قسماں۔ واہ میاں جی واہ۔ تیری ذات تے ڈلھ جوں گیاں، تیتھے یار وکانیاں۔ واہ، واہ۔ کیا بات ہے، بہت خوبصورت جی۔ کیا بات۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ میاں نثر رانجھا صاحب خوبصورت کلام پیش کر رہے سن۔ واہ، واہ۔ اوہ جیویں اوہ پئے گل کردے سن نا جی۔ کانیاں اکھیں۔ ساڈے پنجابی دا جیہڑا نا جی، پنجابی نظم دا اک بڑا سوہنا تے سلکھنا ناں عاصم پنڈیار۔ ہاں جی۔ کدوں میں الیکساں، کدوں میں الیکساں، شریاں دیاں کلیاں چ مڑھیاں تویتاں دے اوہ مک گئے رواج نوں۔ تے جیٹھ دے مہینے وچ گھراں وچ گھتیاں اوہ کچیاں لسوڑیاں دے دیسڑی اچار نوں۔ واہ، دیسڑی اچار۔ تے ہاکراں مریندیاں جوار دیاں راکھیاں دے ہتھ جے کبھانیاں تے وڑیاں تروڑیاں توں چڑیاں دے خوف نوں۔ تے نیاں اتے ٹنگیاں اوہ کہہ دیاں بھانڈیاں نوں وگیاں سروچیاں توں کرنے نیں تارڑے کہ باغ دیاں واسیاں دے کیہو جیہے سچج نیں۔ واہ، واہ، واہ۔ تے کدوں میں الیکساں، کھراس اتے پیسے ہوئے مہین نکے آٹڑے دی مٹی دی کنالی وچ گنھی ہوئی تون دیاں روٹیاں تندور دیاں۔ واہ، واہ، واہ۔ تتیاں بھلوک کے۔ بھلوک کے۔ بہہ کے نثار اتے کچیاں پیازاں نال رج کے تے کھانیاں۔ مکیاں پنجاب چوں ثقافتاں پرانیاں، دس کھاں ویہانیاں۔ واہ، واہ، واہ۔ جی، تے میں درخواست کراں گا جناب شہزاد امداد چکیروی صاحب نوں کہ اوہ اپنا کلام پیش کرن جی۔ سننا دوستو، FM 101 radio Pakistan Sargodha دے لائیو سٹوڈیو توں اس وقت تسی پنجابی مشاعرہ سماعت فرما رہے ہو۔ FM 101 دے فیس بک پیج تے تسی جیہڑا نا جی اوہ مشاعرہ ویکھ وی سکدے ہو جی۔ اور www.radio.gov.pk، پوری دنیا دی جتھے انٹرنیٹ دی سہولت موجود ہے، دوستاں بیلیاں نوں وی میسج کر کے دسو کہ اس وقت FM 101 radio Pakistan Sargodha توں لائیو پنجابی مشاعرہ جیہڑا جی اوہ براڈکاسٹ کیتا جا رہیا ہے۔ جی چکیروی صاحب۔ جی، صاحب صدر توں اجازت لیندے، حاجی صاحب اجازت ہے؟ جی، بسم اللہ۔ شعر ہے کہ اج ذکر امداد انہاں دا کرنا ہے، جنہاں کان جہان ہے بنیا۔ ہاں ہاں۔ جنہاں کان زمیناں بنیاں ہن، جنہاں کان اسمان ہے بنیا۔ واہ جی واہ۔ اور لب پاک جے کھلن حدیث بنے، جنہاں کان قرآن ہے بنیا۔ پہلے ہوئے تخلیق ہن پاک محمد، پچھے ہر انسان ہے بنیا۔ سبحان اللہ۔ سبحان اللہ یار۔ اور اس توں اگے شعر، بہت شکریہ جی، اس توں اگے شعر ہے کہ دھی رحمت ہوندی ہے رب سائیں دی، رب سوہنا خود فرمائندا ہے۔ اور بدبخت انسان ہے جمیاں نوں جیہڑا سمجھ مصیبت لیندا ہے۔ تے ہووے رزق دی تھوڑ تاں دھی جمیاں، اللہ پاک چا رزق ودھائیندا ہے۔ ہووے شاہ امداد یا کوئی منگتا، اولاد نوں راج کریندا ہے۔ واہ چکیروی صاحب، واہ، بہت خوب۔ اور اس توں اگے شعر ہے سائیں کہ تیری لاپرواہی دے تیز طوفاناں میری سک دے بوٹے جھمبن۔ جھمبن، واہ واہ، جھمبن۔ میرے پیار دی شاہ رگ وڈھدیاں واریں کداں ہتھ سرکار دے کمبن۔ تے تیں خوش قسمت دے ویہڑے وچ کھڑے ہوئے مروات چمبن۔ اے پلے تائیں امداد نوں نہوں بندا، تیرے اج کل گڑ وچ رمبن۔ کیا قافیہ لگایا۔ جی، مہربانی۔ آخری شعر ہے۔ حاجی صاحب توجہ کریا ہے کہ جینوں ہاں تے سمن دی چھوٹ دیویوے، اوہ بشر وڈھیندا گاٹا ہے۔ اوہدی اݨکھ نوں اپنے ہی سن لیندن، جیہڑا ذری اک بشر اگلاٹا ہے۔ تے پچھ اس دے کولوں پنیا ہویا، جیندا یار وٹیویا آٹا ہے۔ اے کم ظرفاں نال بلپ گڈھنا، امداد کروڑ دا گھاٹا ہے۔ کیا بات ہے، بلپ گڈھنا، کیا بات ہے، کیا بات ہے۔ شہزاد امداد چکیروی پنجابی دے وچ۔ خوبصورت کلام پیش کر رہے سن۔